أعوذ بالله من الشيطان الرجيم. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. اللهم صل على محمد وآل محمد الذي قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين. اللهم صل على محمد وآل محمد. بسم الله بسم اللہ پڑھ کے ذاکر کرتا ہے ابتدا بسم اللہ والے بسم اللہ والے گھرانے کو جانے خود خدا بسم اللہ کی بقا کے لیے بی بی اجڑ گئی نے. او مولا دے عزاداراں ذکر حسین عشق دی نماز عزاداری مظلوم کربلا عشق دی نماز ماتمداری مظلوم کربلا عشق دی نماز مدا خانی مظلوم کربلا عشق دی نماز. جڑے جڑے شہنشاہ دے عشق دی نماز پڑھن والن جڑے سنن والن مالک تمام دی نیتی ہوئی نماز قبول و منظور فرماوے. اصل تسے ساریاں دی نیتی ہوئی نماز میرا مرشد حسین قبول و منظور فرماوے. بسم اللہ کی بقا کے لیے یہ گھر ہوا تباہ. وہ بے بسم اللہ والے گھرانے کو زندان شام ملا. ہائے او گھولی شام نہ ہوئے شام
نہ رلہا عباس دی مرشد زادی رومن والے چٹا نیا آزاداروں چٹا نیا کربلا دا میدان ڈاڈی گرمی آئی گرم زمین آئی لکھا مارن والے آئین کلہ مری جانا لائی نبی دی امت مارن والی آئی نبی دا نواسا مری جانا لائی رومن والے جڑے مارن والے آئین انہاں شربت پیتے ہوئے آئین جڑا مری جانا لائی او ترے نیند تسائی جڑے مارن والے آئین انہاں نوں انعام دا لالچ آئی جڑا مری جانا لائی او نانے دی امت ودا بخش ویندا ہائی جڑے مارن والی آئین انہاں نوں کئی دا ڈر کوئی نہیں جڑا مری جانا لائی اونوں بھیڑی دیاں چادراں دا ڈر آئی جڑے مارن والی آئین او فوجی آئین جڑا مری جانا لائی او دی فوج کس گئی آئی جڑے مارن والی آئین او ٹھنڈے شربت پی پی کے آئے آئین جڑا مری جانا لائی او ترے نیند تسائی جڑے مارن والی آئین او ایک بینو آدھی آئین بے دھڑکو کے مارو جیندا سانو ڈر آئی او من دریا تے سم گیا جڑے مارن والی آئین او سائیاں کڈ کڈ کے آئے آئین جڑا مری جانا لائی او لاشاں چا چا کے تھکا ہویا آئی نمازی مرے دے رہی ہے نماز کشدی رہی ہے مسلمان مرے دے رہے اسلام کشداری آئے دیندار مرے دے رہے دین کشداری آئے نمازی مرے دے رہے نماز کشدی رہی ہے کاری مرے دے رہے قرآن کشداری آئے کسا نالے دیاں ترائے تسیاں ویڑی خیمے دے دروازے تے کھڑیاں جیڑی پوری زندگی علی جے بابے نال نہ بولی آئی سر تے قرآن رکھیا دی آئی نہ مارو مسلمانہ نہ مارو تو دے نبی دی دھی دا پترے آدھی آئی نہ مارو تو دے نبی دا نواسا ہے نہ مارو لازے دے بعد آپ پہ مارو ایسی آدھی آئی جیڑے ویلے دی اکبر دے دی گھر چوبر چیک کردی ہے سو ویلے دا جیندہ کوئی نہیں آدھی آئی جیڑے ویلے دا چھیاں مہینے آدھی اسگر نو دفنا کے اٹھے آئے ہوں ویلے دا جیندہ کوئی نہیں نہ مارو لازے دے بعد آپ پہ مر ویسی شام دے بے غیرت لوگ دے ان جلدی مارو نماز قضا پئی ہوندی ہے جیڑے ویلے لو سنس باندھی باندھی مٹی تے بائے گئی ہے جنت البقیہ دو دیکھ آدھی اماں او میری رکھے پاسے آلی اماں میری دربارہ چکھالی واللہ نالی اماں اماں آج جی میں ہوگا ویلہ ہے تیرا کوئی بھرا ہویا ٹپے نالو نبی دی دھی دا وینا ہے بچڑا گلے نہ دے اگر کوئی میرا بھرا ہویا میں دربار چکھالی نہ واللہ بین ترلے مریں دی رہی ہے کوشش کریں دی رہی ہے بھرا نہیں بچیا 18 بھراواں دی بھین دے مان ٹوٹ گئے سہارے مک گئے بھرا مارے گئے مان ٹوٹ گئے 18 بھراواں دی بھین کل ہی رائے گئی ہاتھ دیو کلمہ پڑھن والے مسلمان ہو اگر مسلمان کربلا دے میدان حسین شہید کر لیان شہید کرن دے بعد علی دیاں دھیاں تینوانو لٹے نہ خیمے نہ جلاوے نہ یتیم نہ رولے نہ علی دیاں دھیاں تینوانو باعزت مدینے چا پچاوے نہ رووا
روندے ہی واشتی آئے ظالم شہادتاں دے بعد لاشاں تے گھوڑے بھجان گھوڑے بھجاون دے بعد آدن لٹ لو علی دیاں دیاں تے نواں دے خیمے انہاں دا ریحا کوئی نہیں خیمیاں دے نزدیک مسلمان آ گئے ہویا کیا ہے پردہ پیاں لٹ پائے گئی سین ہٹ کے بھی رہ گئی تھئی پردے تو آپ محتاجے تے تسکین حسین دے دور لاہے گئے لٹیا بیوہ سین دا ڈاجے پردہ پیاں لگی زہر ویلے ودی آپ بجھی تھیا وچ سہارا دے دھوئے تے کو کئی بال گلیں دے ماما کو جن آیا کر گئے موئے تے اونٹوں دے وچی ودی سڈ مارے تے ہر ایک کو حسن دی نوئے رو کے آدھی آئی دیکھا سجاد کو آئیو کہیں چاہے آئے میں کو نہیں پئی لگ دی آدھی آئی اللہ جانے میرے سجاد نو کہیں چاہے یا کوئی نہیں مولا دی حضاد آرام شہادت ہو گئی لاشاں تے گھوڑے بھاج گئے خیمے جل گئے کلی رہ گئی 18 پھراواں دی بھیڑ ڈا محرم دنی مک گیا ہے شام غریباں لائے پئی او دیاں بھیڑی آلیاں نکی نکی اولاد آلیاں 64 مستور 84 یتیم تے چپ کربلا دا میدان اسے بھی اولاد لوگاں وارثالے 2 بچے بیٹھے ہوون تے چپ ناممکن ہے اے 84 تے چپ کوئی بلیندہ نہیں کوئی علیندہ نہیں کوئی اٹھی کے ٹردہ نہیں بچیاں دے بان دی ترتیب کیڑی آئی جی میں نمازی دی تسبیح دا دھاگا ترٹ ویندا ہے تے دانے کھڑ ویندے کوئی کڈائیں بیٹھا ہے کوئی کڈائیں بیٹھا ہے نہ کوئی علیندہ ہے نہ ٹردہ ہے نہ کوئی کہیں نال گال کریندہ ہے جڑے کوئی سمجھدار بچے نے کبین اشارہ کر کے آدن اچھا نہیں بولنا او معصومہ دے دور لہاواں نالا پیادا ہے ایک بینو آدن پانی نہیں منگنا ساڈا معاشقی من دریا تے سم گیا ہے ڈرے ہوئے بچے علی دیاں دھیاں تے نواں جلدا ہویا خیمیاں دا دھواں لٹیاں ہویاں تے تھکیاں ہویاں مستوراں ایک علی دی دھی کئی ویلے بھیڑی نو گل لیندی ہے کئی ویلے بھرجائیاں دے حوصلے ودھیندی ہے کئی ویلے عباس دی بھیڑ نو گل نہ لا کے آدھی ہے تیریاں جوڑیاں دے وڈے ارمان کئی ویلے اصغر دی ماں نو گل نہ لا کے آدھی ہے تیرے 6 مہینیاں دے اصغر نو تیر لگن دے وڈے ارمان کئی ویلے قاسم دی ماں دے گل چبائی پا کے آدھی ہے بھر جائی اماں تیرے قاسم دے سیڑھیاں دے وڈے ارمان کئی ویلے اکبر دی ماں دے گل چبائی پا کے آدھی اکبر دی ماں جی علی دی دھی پتر تیرائی پالیا میں کھائی تیرے اکبر دی جوانی دے وڈے دردن وڈے ارمان بی بی آدھی ہے میری قسمت تیرے آن محمد دے وڈے ارمان شام غریباں اندھارا کوئی مددگار نہیں لٹیاں ہویاں تے اجڑیاں ہویاں مستوراں علی دی دھی بھرا دے سجاد نو بلدیاں خیمیاں چچائیے زمین تے سمایا
سجادہ سر جھولی چ پا کے آدھی جاگ جاگ وے میرا امام بچڑا اکھ کھول ماں دی چادر لٹی گئی ہے سجاد میرے خیمے جل گئے تیری بھین کبرا دا داج لٹی گیا ہے معصوم دے در لائے گئے نو دیکھ یتیم مٹیاں تے بائے گئے سجادہ کھولیے ڈھا مار کیا دے اماں میرا چاچا عباس کن گیا ہے میرا لال چاچا کس گیا اکبر کس گیا قاسم کس گیا بابا کس گیا ہن میری سین مستوراں دو ٹری ہے ہر مستور نو تسلی دیتی حوصلہ دیتا ہے شام غریباں میری سین آدھی اما فضا جی علی دی تھی اما کافی دیر ہو گئی میں نو ایک مستور نظر نہیں آئی تو اینا مستوراں دے حوصلے ودا اینا دے کول بے یتیماں دا خیال کر میں آپ میں نہیں میں گلے نہیں لجانے ہو مستور کن گئی ہے علی دی دھی ٹری ہے مقتل والے پاسے تھوڑے دے فاصلے تے گئی ہے میری سین مستور بیٹھی ہوئی نظر آئی میری سین نے سنیانے آئے حق تا بندہ علی دی دھی دا کول ونیا تے بولیا سڈ ماریا مگر انہوں منا لیوں بی کول نہیں گئی چند قدم دے فاصلے تے گھر گئی ہے مقتل دو دیکھ کے آدھی حسین او میرا تسا گٹھا ویر بھیڑ تے اوکھی بن گئی ہے کربلا دے تسے گٹھے دی لاش تڑپیے بھیڑ ہونے اوکھی بن گئی ہے یہ جانتا شام ونجنا ہے بی آدھی حسین اوکھی بن گئی بھیڑ کیا اوکھی بن گئی ہے بی آدھی حسین ہر مستور دا حوصلہ ودھایا ہے تسلیاں دیتیاں ہیں یتیم سنبھالیں تیرے سجاد نو کنڈ تے چاہ کے بچایا ہے مگر ایک مستور ہے جنو آپ حوصلہ دے آپ تسلی دے اکبر دے تسے کٹھے بابے دی لاش تڑپیے بھین کون مستور ہے بی بی آدھی اصغر دی ماں شبیرہ دے اصغر دی ماں تے مجبوری کیڑی بن گئی ہے بی بی آدھی حسین جیڑے ویلے دڑی لتا ہے مٹی تے بیٹھی ہے ایک چھوٹی جی قبر بنائی بیٹھی ہے قبر دے نال ایویں ستی پئی ہے جویں 6 مہینے دے بچیاں نال ماواں سمدیاں ہیں قبر نو گل نہ لا کے بھیا دی اصغرا تیرے قاتل دی اپنی اولاد کوئی نہیں اصغرا دو میری چھولی دی رات بنا گیا ہے اصغرا کیوں جا ظالم آئی دے 6 مہینے دے معصوم نو تیر ماریا ہے اصغرا اے تا تیرے بابے دی مہربانی ہے جے مضبوطی نال تینو پکڑا ہویا ہے اگر اصغر پکڑا ہویا نہ ہویا جدے تیر جاویا اڈ تو ونیا میں ساری زندگی گلیں دی رواں تے ماں نو ملنا کوئی نہیں تھکیاں ہوئیاں لٹیاں ہوئیاں سینی شام غریباں دی رات علی دی دھی ولی اما فضا جی سین اما رات لاہے پئی جی علی دی دھی اما جتنے معصوم ہیں انہاں نوں نیندر نہیں آونی کہیں سمنا نہیں علی دی دھی تو کیا چاہنی ہے بی بی آدھی ہے میں پارا دینی ہاں علی دی دھی تو تے پارا اما تسا کڑا میرا لا سنے آئے کڑا میں نو گلیں دی نو سنے آئے کڑا میں نو اچھا لیں دے تسا سنے آئے نہیں علی دی دھی اما اگر میں اچھا لاواں میرے بابے علی دا لہجہ میرے بھرا عباس دا لہجہ ہے کہ میں بولینیاں میں پارا دینیاں تو بچیاں دے کول بہ ڈھلی ہوئی رات کربلا دا میدان بابے علی نال نہ بولن والی مستور سڑی ہوئی خیمے دی چوب چھائی پہلا چکر ولی ہے
بی بی آدھی الحافظ والحفیظ دوجھا چکر ولیے تریجھا چکر ولیے ڈھلی ہوئی رات یا اچانک دائی دی آواز آئی علی دی دھی اوڈے کوئی گھوڑے سوار پیاندہ ہے میری سینہ دی اممہ انوائتیا کلی دی دھی پیا دی میں لٹی گئیاں وہ میرے کول کچھ نہیں بچ گیا میں پھرا دے یتیم انہیں اللہ اللہ کر کے سمائن دائیا دیے گھوڑے سوار رکوانے تائلی دیا دھیاں تینوہ اجڑیاں بیٹھیاں گھوڑے سوار نہیں رکیا بی بی آدھی اممہ جی ماں مرون تو بچیاں دے کول کھڑ میں آپ وینیاں جیڑی کڑاں بابے علی نال نہ بولی آئی ٹوریے گھوڑے سوار دے کول آئیے بی بی نے ایک ہتھ نال آستین دا پردہ بنایا ہے بی ہاتھ گھوڑے دی باغ اچ پائے بی بی آدھی گھوڑے سوار رکوان میں علی دی دھیاں گھوڑے سوار آدھے کہیں دی دھیاں بی بی آدھی میں علی دی دھیاں گھوڑے سوار آدھے ایک واری بات ڈسا کہیں دی بھیڑے بی بی آدھی میں علمہ والے عباس دی بھیڑا جڑے ویلے عباس دا نام آئے گھوڑے سوار دا متھا کوچ پیا لگائے ڈھا مار کیا دن بچڑا میں دو دیکھ میں تیرا بابا علی میں نے جب چھوڑا آیا میں دھی دا پارا دیکھنا آیا جی میں پتہ لگا اس میرا بابا آگیا ہے ایویں ولی ہے جی میں تو سا پانی دعانا ہے مستورہ نو حقل مار کے آدھیے مائیاں کئی کل چادر بچ گئی ہوئے میں نو دیا میرا بابا ہی آگیا ہے میرے سر تے چادر ہی کوئی نہیں عزاداراں مولا دے حبداراں مولا ہر کئی دیا نوکریاں قبول کرے علی بادشاہ گھوڑے تلتن دھیاں سامنے آئیاں ہیں نوحہ ملیاں ہیں پوتریاں ملیاں ہیں دوتریاں ملیاں ہیں علی بادشاہ ہر کئی نو تسلیاں دیتیاں حوصلے بدھائیں پیار کیتا ہے ڈھائی مار مار کے رون دے رہے ہیں ہون جنہ دیا نکیاں نکیاں دھیاں ہیں تے شام غریبہ سن دے بیٹھی ہو جے کر حوصلہ کر سکتے ہو تو دو لفظ ہو رکھا بہن اوکھے دے لفظ بہن درد بھرے لفظ کہنا دلج پال علی کئی ویلے سجے دے دائے کئی ویلے کھبے دے دائے میری سین بی بی زینب علی اسلام اللہ علیہ سامنے آ کھڑی ہے میرا کہنا دا بہادر بابا کئی کھوڑے تھائے میرا مولا فرمائے بچڑا میں نو ہر کوئی ملیا ہے میرے بھیرا میرے بچڑے حسین دے سینے دا طویل میں نو سکینہ نظر نہیں آئی بی بی آدھی بابا جڑے ویلے دائیں آئے دیکھ مٹی تے بائے کے روندی بیٹھی ہے سیدہ دے میرے نالا میں بناون وینا کہنا دلج پال علی ٹریا کول آیا ہے میرا مولا فرمائے میں نے بچڑا ڈاڈا ملن آیا ہی آدھی ڈاڈا سلام قبول کیتا ہے میرا بچڑا ڈاڈے نو مل دینا ہے میں نو گالا میں نو دکھ درد سنا معصومہ اٹھی کھڑی ہے ڈاڈے کول 4 قدم دور وانی کھڑی کہنا دلج پال علی فرمائے بچڑا ڈاڈے تے ناراض ہے ہاتھ نکے نکے جوڑ کے آدھی ڈاڈا میں ناراض کیوں میری پھپھی امیر پیو دی تھی میں غریب پیو دی دیا بابا دھی دی پارے دی حقل سنی ہے نہ جب چھوڑ کے لگایا ہے بابا دی گرے میں حقلہ دے دی رہ گئیا بے ڈاڈا علی جلدیا میرا بابا پیا مریضہ ہے بابا دیکھو سرما پیا چلے دائے میں یتیم پئی ہونی بابا دھی پیاری آوی والا ہے بابا میرا تریحائی کوئی نہیں اللہم صلی اللہ